کوہ سلیمان ایک خوبصورت پہاڑی سلسلہ سوہنے تے من موہنے بلوچ لوگیں دے سوہنے کلچر دا مرکز ہزاراں عجیب و غریب کہانیاں دا محور۔ ایک کہانی ہے ایک پتھر دی جیڑا دو ٹکڑے تھی چکے۔ ایک کہانی میری بیان کیتی ہوئی نہیں بلکہ اتھو دے مقامی لوگیں دی صدیاں گنے چلدی ہوئی کہانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں کوہ سلمان دے سلسلے دے وچ۔ اے جڑی جا ہے اینکو آدن کوہ ڈاڈا تے اتھا ایک جڑی جگہ ہے او ایک پتھر ہے۔ اے میرے پیچھو تساں دیکھ گنو اے پتھر ہے، اے دو ٹکڑے تھیا پے۔ این دے بارے آکھیا ویندے کہ ایک بزرگ ہیں ڈاڈا مانا انہیں این پہاڑ دے اوتے بیٹھ جانور ذبح کیتا۔ جانور ذبح کرن دے بعد او جذبات تے آئے ہیں تے انہیں چھری ماری ہے تے او جڑی چھری ہے او این پہاڑ دے این ٹکڑے دے اوتے لگی ہے تے اے جڑا پہاڑ دا پتھر آ وڈا اے دو ٹکڑے دے وچ تقسیم تھی گیا۔ اے علاقہ ہے راکھی گاج دا، این دی تحصیل ٹرائبل ایریا ہے، ضلع ڈیرہ غازی خان ہے۔ جگہ دا نام دادا کوہ ہے۔ اے جگہ دی مشہور ہون دی وجہ اے ہے کہ اتھاں ایک پتھر ہے جڑا دو ٹکڑے تھی چکے۔ فورٹ منرو ویندے ہوئے راکھی گاج کڑے اگو تے سفر کرو تے سٹیل پل کڑے پہلے ایک جگہ آندی ہے دادا کوہ۔ این جا دے اتے ایک چھپر بنیا کھڑے، اون چھپر دے تلے پانی دے گھڑے لاتھن تے سائیڈ تے ایک لڑکا بیٹھے جڑا کہ چاہ بنے دے تے آون والے جڑے لوگ ہوندن انہیں کو چاہ پلیندے۔ اون کنے تلے ایک راستہ ویندا پے، اون راستے دے سائیڈ دے اتے ایک مسجد ہے تے اون کنے تھوڑا جہاں اگو ایک پتھر ہے جڑا دو ٹکڑے تھی چکے۔ این پتھر دی جڑی کہانی بیان کیتی ویندی ہے مقامی لوگیں کڑے او اے دسائی ویندی ہے کہ اج کڑے 200 سال پہلے تھا ایک بزرگ راندے ہیں جہاں دا نام ڈاڈا مانا ہا۔ اے جڑا پہاڑ ہے یا جگہ ہے ہوں دے نا دی وجہ کڑے دادا کو این جگہ دا نا رکھیا گئے۔ اتھو دے مقامی لوگ ان کو ڈاڈا مانا دے نا تے بھی سڈیندن۔ این پتھر دے دو ٹکڑے تھیون دے بارے جیڑی کہانی بیان کیتی ویندی ہے او اے ہے کہ اج کڑے 200 سال پہلے ڈاڈا مانا سامنے پہاڑ دے اتے ایک جانور ذبح کریں دے پے ہن۔ مریض آکھے کہ میرا علاج کرو، انہیں آکھے کہ میں جانور ذبح کر گنا ولا تیرا علاج کریں دا، لیکن مریض اصرار کیتے کہ میرا علاج فوراً کرو۔ جہاں دی وجہ کنے ڈاڈا جذبات دے وچ آ گئے، انہیں زور لال اپنی چھری جیری ہے او تلے اچھلیے تو او چھری این پتھر دے اتے لگی ہے جہاں دی وجہ کنے اے پتھر دو ٹکڑے تھی گئے۔ ایک کہانی سچی ہے یا کوڑی ہے این دے بارے میڈا رب جان دے، کیونکہ میں لا علما میں اوہ کہانی بیان کریں دا پیا جیڑی میں کو اتھو دے مقامی لوگیں دسائی ہے۔ این دے وچ میں ایک لفظ بھی اضافی ایڈ کوئی نہیں کریں دا پیا۔ اے پہاڑ سامنے میں جرا جے کو ڈاڈا کو آدن۔ این پتھر دے بارے آکھیا ویندے کہ اے پتھر 200 سال کنے بھی پہلے دا اتھا موجود ہے۔